بندہ علی دا جد بندا اے بندہ علی دا جد بندا اے پتر بندے دا جد بندا اے بندہ علی دا جد بندا اے کون کون علی دا بندہ بیٹھا ہے ہاتھ چکے گا علی دا بندہ بیٹھا ہے ہاں بندہ علی دا جد بندا اے پتر بندے دا تد بندا اے بندہ علی دا جد بندا اے بندہ علی دا جد بندا اے اتھے تسی بیٹھو نا تسی بیٹھو آدھے درمیان تتھو ادھے عاشق ہے تے بیٹھے تے ادھے عاشق ہے بیٹھے تے علی دے دو ہی شیر پڑھنے ایک توانو دینا تے ایک انہاں دینا اے بندے میں تیز لگ جاندا اے تھوڑے ٹھلے لگ جاندے علی تا بندہ کسے مردے تے پڑھ دے تو جاگ پیندا ہوں میں زندہ تے پڑھدا واری تہاڈی پہلے انہاں دے اگلے شیر تسی خاموش رہنا سر انہاں دا منہ ویکھنا ذرا کہ علی کیویں سن دین میں ایک شیر پڑھیا پتر بندے دا تد بندہ علی دا جد بندا ہے بھائی کیا بات ہے پتر ادھر ویکھنا ہے میں علی پڑھدا پیا تو بندے دا پتر پڑھدا وہ دستا تو کیوں بندا ہے تے تسی چنگے بندے ہو ایڈا رہن پچھا آ گئے پتر بندے دا تد بندا ہے بندہ علی دا جد بندا ہے پتر بندے دا تد بندا ہے تے میں سناندا وی پیا اس مجمے نو جڑے پہلے علی دے ہاں واری تہاڈی تے تکڑی ہونا دے شیر سننا دے پہلا تو ہم دے رہے ہیں او آخر تک ہاں تیرا اتنا قد نہیں جتنا تیرا اتنا قد نہیں جتنا تیرا اتنا قد نہیں جتنا شان علی دا قد بڑھدا اے شان علی دا قد بڑھدا اے پتر بندے دا تد بڑھدا اے بندہ علی دا جد بڑھدا اے بڑھدا پتر بندے دا تد بندا اے کیڑی عجیب گل ہے کہ ہن جدی واری ہے نا اے سائیڈ دی اس سائیڈ تے زوار بھائی بیٹھے اے وی اس سائیڈ تے بیٹھے ویکھے کی بنے گا ہائے بغض رکھے جو نال علی دے بغض رکھے جو نال علی دے مرتد بندا اے مومن نہیں مرتد بندا اے پتر بندے دا تد بندا اے بندہ علی دا جد بندا اے تساں وی کمال سنے ہیں اینا وی کمال سنے ہیں اور اس کلام دا مشترکہ شعر مشکل سر تے آئی حاکم مشکل سر تے آئی حاکم ہن تے علی نو صد بندا اے ہن تے علی نو صد بندا اے پتر بندے دا تد بندا اے بندہ علی دا جد بندا اے پتر بندے دا تد بندا اے بندہ علی دا
ماشاءاللہ حضرات میں علی پڑھیا علی تو بعد پھر علی پڑھیا ہن میں علی دا نبی پڑھنا ہے کو سنن والا سبحان اللہ بولو پہلا کلام حضور دی بارگاہ وچ جو مینوں کہہ گیا اس تو ہٹ کے ایک کلام میری اپنی مرضی نال پڑھنا پیا باقی کلام کچھ فرمائش وچ دو دو شعر پڑھ دیاں گا ہاں ہاں Ah!